أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون کی گالی کی دوجے نے پوچھ دے نے عن النبأ العظيم او بڑی گل الذي هم فيه مختلفون اس وچ او کئی گلاں کر دے نے کلا سيعلمون انج نہیں ہونے جان لین گے ثم كلا سيعلمون پھر بھی انج نہیں ہونے جان لین گے ام نجعل الارض مهادا پلا نہیں بنائی اسا زمین وچھاونا تے والجبال اوتادا پہاڑ میخاں خلقناكم ازواجا تے بنایا اسا تانوں جوڑے جوڑے وجعلنا نومكم سباتا تے بنائی اسا نیند تہاڈی آرام وجعلنا الليل لباسا تے بنایا اسی رات پردہ وجعلنا النهار معاشا تے بنایا اسا دن وقت گزارا توڑن دا وبنينا فوقكم سبعا شدادا تے بنائے اساں اُتے تواڈے سات اسمان پکے وجعلنا سراجا وهاجا تے بنایا اساں دیوا گرم چمکدا وانزلنا من المعصرات ماء ثجاجا تے اتاریا اساں نچڑدیاں بدلاں تو پانی دا ریڑ لنخرج به حبا ونباتا تاں اسی کڈی اس نال دانے تے انگوری ونات الفافا باغ سنگنے ان یوم الفصل کان میقاتا نتارے دا دن ضرور اک وقت ہے ٹھہریا ہویا یوم ينفخ في الصور فتأتون افواجا جس دن پھوک بجے گی کرنا وچ پھر چلے آؤ گے فوج فوج بن کے فتحت السماء فكانت ابوابا تے پاٹ جائے گا آسمان پھر رہ جائے گا دروازے دروازے بن کے ویرت الجبال فكانت سرابا تے تورے جان گے پہاڑ پھر ہو جان گے پکھ ان جہنم كانت مرصادا دوزخ ضرور چھو لانے دی جگہ ہے لطاغین مآبا حدو لنگن والیاں دا ٹکانا ہے لبثین فیہا احقابا ٹھہرن گے اس وچ لمیاں مدتاں لا یذوقون فیہا بردا ولا شرابا چکھن گے اوتھے سواد ٹھنڈ دا تے نہ پین دی چیز دا الا حمیما وغساقا پر سردا پانی تے لہو پیپ جاء وفاقا سزا موافق کرتب دے انہم کانو لا یرجون حسابا او ضرور امید نہیں رکھ دے سن لیکھا دین دی وَذَبُوا بِآيَاتِنَا كِذَّابًا چکھلائیوں نے ساڑیاں آیتوں نے صاف چوٹھا آکھ کے وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ كِتَابًا کہ ہر ہر چیز اساں گل رکھی ہے لکھ کے فَوْقُوا فَلَن نَزِيدَكُمْ إِلَّا عَذَابًا ان سواد لاؤ اسی ہرگز ودیرا نہ دیاں گے تانو سوا عذاب دے ان للمتقین مفازا بچ کے ترن والیاں دی ضرور مراد پوری ہونی ہے حائق واعنابا باغ نے تے انگور کواعب اترابا تے نوجوان عورتاں اکو ہان دیاں واحسن دہاقا جام شراب دا اچھل دا لا يسمعون فيها لغوا ولا كذابا
نا سننگے اتھے بکواس تے نا چٹھلانا جزاء من ربك عطاء حسابا جزاء تیرے رب ولوں انعام بہتا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا رب آسمانات زمین دا تے انہاں دوواں دے وچکار دی چیز دا وڈی مہر دا قدرت نہیں نے اس نال گل کرن دی یما یقوم الروح والملائكة صفا لا يتكلمون لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا جس دن کھلوے گا روح تے فرشتے صف بن کے کچھ نہیں بول دے پر جس نے حکم دیتا رحمان نے تے بولیا بھی ٹھیک گل ذلك اليوم الحق فمن شاء اتخذ الى ربه مآبا او اے دن سچ دا پھر جڑا بنا لے اپنے رب کو لاؤن دا ٹکانا انا انذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا اساں ڈرا دیتا ہے توانوں نیڑے آئے عذاب تو جس دن ویکھ لے گا آدمی جو کچھ اگے کلیا سو اودے ہتھاں نے تے آکھے گا بے ایمان ہے مینوں میں خاک ہوندا